معزز سامعین حضرات، آج کی آیت کا نشان 50 نمبر سورہ کہف 15واں پارہ ہے۔ یہ لوگ پیچھے جڑی بات پڑھی سی قیامت کے متعلق کے 6 محرم الحرام کا دن ہے، میدان کربلا والیاں دے ایام نے۔ دعا کرو اللہ انہاں دے اس درد نو محسوس کرن دی توفیق عطا فرمائے۔ وہ ایام نے کہ جن ایام کے اندر پانی تے پابندیاں لگا دتیاں، بند تے نہیں سی کر سکتے۔ یہ تھی انہاں دی اپنی مرضی اور مالک کی رضا سی۔ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ۔ اور یاد کرو جدو اساں حکم دیتا فرشتیاں نوں کہ سجدہ کرو آدم نوں، تے فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ، تے بس سجدہ کیتا سوائے ابلیس دے۔ کان من الجن، او قوم جن دے وچوں سی۔ فَفَسَقَ عَنْ أَمْرِ رَبِّهِ، سو اس نے نافرمانی کی اپنے رب دے حکم دی۔ أَفَتَتَّخِذُونَهُ وَذُرِّيَّتَهُ أَوْلِيَاءَ، اے اولاد آدم کیا تسی بناتے ہو انہوں اور اس دی ذریت نو اپنا دوست۔ من دونی وَهُمْ لَكُمْ عَدُوٌّ بِئْسَ لِلظَّالِمِينَ بَدَلًا، مینوں چھوڑ کے حالانکہ وہ سب تواڈے دشمن نے، اور ظالماں لئی بہت برا بدلہ ہے۔ ظالماں لئی بہت برا بدلہ ہے۔ اللہ دسدے نے پہ اے حق دا انکار کرنے والے ہو، نئے انداز دے نال حق کی دعوت دی جا رہی ہے اور شرم چلائی جا رہی ہے کہ ویکھو نا تسی اولاد آدم ہو، اسی کتنی عزت دیتی ہے تمہیں کہ اساں فرشتیاں نوں حکم دیتا ہے کہ تواڈے باپ کو سجدہ کرے۔ تسی سمجھتے ہو کہ وہ سجدہ جڑا ہے نا عام ہے، اگر جناب آدم علیہ السلام کو سجدہ ہویا کہ وہ کوئی چھوٹی گل نہیں۔ فرشتے وہ نور نے تے وہ نور وچوں بڑے نے، انہوں نے حکم کی ہویا کہ تسی کینوں سجدہ کرو؟ آدم کو۔ جس حضرت انسان کو مٹی دے وچوں پیدا کیتا گیا اس انسان کو سجدہ کرو۔ اللہ فرما رہے نے تواڈی تے عزت ہی اتنی کو رکھی ہے، اتنی عزت افزائی کیتی ہے، اتنی حوصلہ افزائی کیتی، تسی تانوں پھر بھی شرم نہیں آتی کہ تسی مینوں چھڈ کے تے غیراں دی طرف ترتے ہو؟ میری بارگاہ چوں منہ موڑ کے تے جناب تسی جڑا ہے دوسری سائڈ وال جاندے ہو۔ فرمایا تسی غور تے کر کے ویکھو تے ظالماں نے بہت برا بدلا ہے۔ اور دسیا جا رہا ہے کہ ابلیس شیطان جن سی، کوئی فرشتہ نہیں سی، عبادت اس کی زیادہ سی، اس وجہ تو کا شمار فرشتیاں سے کیتا گیا سی۔ مگر جنہوں اپنی عبادت کے غرور اور تکبر کرنا شروع کیتا تو مالک نے پھر اپنی بارگاہ چوں دکار دیتا۔ جنہوں بارگاہ ربوبیت وچوں نکلے آنا تے اللہ نے دسیا کہ اے انسان میں تیری عزت افزائی واسطے اپنی عبادت نہیں بھیجتا، اور جدوں حکم دوری اس نے کی تو مالک نے فرمایا پھر نکل جا میری بارگاہ وچوں، تاکہ میں لوگوں کو دسنا چاہتا ہوں جڑے میرے فرما بردار ہوں انہاں دا انعام کی تے جڑے نافرمان نے انہاں دی ذلت کی ہے۔ انہوں نے میں کہیں ذلیل تے رسوا کرنا وقت آتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور فرمایا مینوں
فرمایا تہاڈا دشمن ہے۔ منکرین حق کو پھر شرم دلائی جا رہی ہے کہ تسی اپنے قدیمی دشمن ابلیس کی پیروی کرنے واسطے تے راضی ہو جاتے ہو، شیطان کی گل منن واسطے تے راضی ہو جاتے ہو جن نے تھوڑی دیر رہنا تے جس رب نے ہمیشہ رہنا اس رب کی گل مننی کون۔ ادھر توجہ تہاڈی جاندی ہوئی نہیں، ادھر تسی کدی سوچتے ہی نہیں، کدی غور ہی نہیں کرتے۔ وَيَوْمَ يَقُولُ النَّارُ شُرَكَاءُ مَا أَشْهَدتُّمْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلَا خَلْقَ أَنفُسِهِمْ وَمَا كُنْتُ مُتَّخِذَ الْمُضِلِّينَ عَضُدًا۔ میں انہاں دی مدد نہیں لئی۔ اللہ فرما رہے ہیں میں انہاں دی مدد جنہاں دی پیروی کرتے ہو اے شیطان دے پیچھے پیچھے جڑے ٹرتے ہو تے جڑے خدا منتے ہو میرے تو علاوہ کسی نوں سنو کی دسیا ہے؟ فرمایا ما اشرکتم خلق السماوات والارض، میں انہاں دی مدد نہیں لئی جدوں آسمان تے زمین نوں پیدا کیتا ہے۔ آسمان زمین جدوں بنائے نے ادوں انہاں دی مدد نہیں لئی، اور فرمایا والا خلق انفسہم، اور نہ اس وقت مدد لئی ہے جدوں خود انہاں نوں پیدا کیتا ہے۔ جدوں زمین آسمان بنائے نے ادوں بھی کسی دی مدد، جدوں انہاں نوں پیدا کیتا ہے ادوں بھی کسی دی مدد۔ یہ مطلب ہے رب ساڈا ہے تے باقی پا بنا لیا سی تے پہلا بھی جانتے سن، مگر اللہ نے پھر دس دیتا ہے لوگو اور میں سب کچھ کر سکتا جے، تسی کدی میری بارگاہ جان کے ویکھو تے صحیح ہے، تسی مانگ کے تے ویکھو گے۔ ساڈے منگن وچ کمی ہو سکتی ہے، ساڈے منگن وچ فرق ہو سکتا ہے، اور عطا کرن وچ فرق نہیں ہو سکتا۔ وہ تے بڑا بے نیاز ہے۔ میرا مالک فرماندا تو ایک باری آن کے میری بارگاہ چ بیٹھ کے دو اتھرو سٹ کے ویکھا میں تیری زندگی دے سارے گناہ معاف کرنا کہ نہیں کرنا، تیری زندگی دیاں ساری غلطیاں خطاواں معاف کرنا کہ نہیں کرنا۔ کدی میری بارگاہ چ آن کے ویکھ تے صحیح بندیاں، کدی میری بارگاہ چ کوئی دو اتھرو سٹ کے ویکھا، دو نفل پڑھ کے میری بارگاہ چ استغفار کر، توبہ کر، ویکھ میں تیرا عرشاں والا رب کیویں تیری توبہ قبول کرتا۔ وَمَا كُنْتُ مُتَّخِذَ الْمُضِلِّينَ عَضُدًا، اور میں نہیں بناتا گمراہ کرنے والیاں کو اپنا دوست۔ میں صدقے جاواں جملے سنو، فرمایا میں نہیں بناتا جڑے گمراہ کرتے نے انہاں نوں اپنا دوست۔ دوست پتہ کینوں آندے؟ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان سنو۔ حضرت امام جعفر صادق فرماتے ہیں جنہاں دے اندر خصلتاں ہون وہ بندے دوست نے۔ کیڑے؟ سب تو پہلی بات فرمایا تو اپنے لیے پسند کرتا ہے تو ہی اپنے دوست واسطے پسند کرے۔ دوست دی عزت نو اپنی عزت سمجھے، دوست دی عزت نو اپنی عزت سمجھے، دوست دے مال نو اپنا مال سمجھے، دے مال نو ضائع نہ کرے۔ ہن تسی اس دور وچ ویکھو گے سجن پتہ کی کرتے ہیں، سب تو پہلا مال دا ضائع کرتے ہیں تے پھر یاری لگتے ہیں۔ جی اگر ایک ٹائم تے کوئی چیز نہ کھوائی جائے جاتے ہیں تو یار ہی نہیں، تو ساڈا سجن میری دوست نہیں۔ امام جعفر صادق فرماتے ہیں جڑا مال نو ضائع کراوے وہ سچا دوست نہیں ہوتا۔ اور فرمایا کہ اپنے دوست دے نال کبھی بھی کسی بات دا رنج نہ کرے، وہ دے کولوں حسد نہ کرے، وہ دے نال پٹھیاں چالاں نہ چلے۔ اور آخر تے جڑی بات کیتی ہے کمال کر دیتی ہے۔ امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جڑا اوکھے وقت دے اندر چھڈ کے ٹر جاوے وہ بھی سجن ہوتا ہے۔ جڑا اوکھے وقت وچ چھڈ کے ٹر جاوے وہ بھی نہیں سجن۔ یعنی کہ جو اپنے لیے پسند کیتا ہے وہ اپنے دوست لئی، اپنے سجن بھائی لئی پسند کرے۔ وہ دی عزت نو اپنی عزت سمجھے، وہ دے پیسے نو اپنا پیسہ سمجھے، اوکھے ویلے وہ دے نال کھڑا ہو جائے۔ اللہ فرماتے ہیں کہ میں گمراہ بندیاں نو کدی بھی دوست میں صدقے جاواں۔ جے دوست بنتا ہے تو پھر ابراہیم وانگ وفا کرنی پڑے گی، پتر بھی دینے پڑے گی، تے جے یاری اور پکی کرنی ہے تو پھر میرے حسین دیاں باتاں نو یاد کرنا پڑے گا، بنا
विच करबत दे ऐनो ऐनो दा दीदार होया। यानी कि जनाब मूसा अलैहिस्सलाम तो कोई दूर से जाके अर्ज़ा करते हैं मालिका मैनू दीदार चाहिए, मगर मेरे हुसैन ने इतनी क्या मालिका दीदार चाहिए, पर कुर्बानी इन्नी दे दी है कि मालिक ने खुद ही दीदार कराया। दिल से ख्याल आ सकता है दीदार क्यों नहीं हो सकता है। हदीस मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम में से बुखारी मुस्लिम और मिशकात शरीफ के अंदर है कि क़यामत वाले दिन जो सारे मामला तय हो जाएंगे, जन्नती जन्नत चले जाएंगे, तो जुमे के दिहाड़े जो अल्लाह अपनी ज़ियारत कराया करेगा लोगों को। जुमे के दिन जी ज़ियारत होनी करनी उदों भी दीदार होना है ना, अपने वो नूर का नूर है ना मालक, वह दीदार होना करना है। तो फिर जुमे के दिहाड़े दीदार करा के मालक ने पूछना दसो मेरे से राजी होए हो कि नहीं होए। मैंने जुमे का दिहाड़ा है, जो मैदान करबला है कि क्या अल्लाह ने नहीं फरमाया होगा हुसैन मेरे से राजी है कि नहीं, तो मेरे इमाम ने फरमाया होगा कि मालिक मैं तो तेरे से राजी हाँ, अपना तन मन धन सब कुछ कुर्बान करके भी तेरे से राजी हाँ, तो फिर मेरे मालिक ने क्यों नहीं उन्होंने इज्जत दी होगी। एवं जन्नत के असी वारस नहीं आखते, उन्होंने जन्नत वाले